سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر اللہ امام الانبیاء دی محبت اندر اپنے باپ نو قربان کر دیتا. اللہ اکبر اللہ. امام الانبیاء دے صحابی سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ میدان جہاد ہے اور گھمسان دی لڑائی جاری ہے. سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ لڑائی کر دے پینے جہاد کر دے پینے لڑائی کر دیاں جناب سامنے سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ دے باپ آگئے. سامنے باپ آگیا. اللہ اکبر اللہ. تے باپ نے اپنے بیٹے نو دعوت دیتی ہے میرے بیٹا میں تینوں بڑیاں محبتاں نال پا لیا وے میں تیرے نال بڑا پیار کیتا ہے اے میرے بیٹے تیریاں ضرورتاں نو پورا کردا رہیا بچپن اندر تیرے نال بڑے لاڈ لڑائے نے تیرے ہونٹاں تے بوسے دیندا رہیا تیری پیشانی نو چومدا رہیا تیرے رخساراں تے بوسے دیندا رہیا میرے بیٹا تیرے نال مینوں بڑا پیار سی نا اج تو باپ دادے دا دین چھوڑ دیتا ہے تے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے دین نو اپنا لیا اپنے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دین نو چھوڑ دے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے دین نو چھڑ دینا تے باپ دادے دا دین اپنا لے وگرنا آج میں تیرا سر قلم کر دیاں گا. باپ نے دعوت دیتی تے سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ جواب کی دین دینے کہنے لگے ابا جی توڑا ادب تے بڑا احترام تے بڑا انعام لیکن یاد رکھے آجو تواڈیاں محبتاں اپنی جگہ تے تواڈے پیار اپنی جگہ تے میں محمد عربی صلی اللہ علیہ وسلم دا دین نہیں چھوڑاں گا. اللہ اکبر اللہ اکبر. اے جناب والا لڑائی جاری ہوگی وے آسمان تے اللہ دے فرشتے بھی حیران نے کہ جناب والا آج باپ اور بیٹے دا مقابلہ محبت مصطفیٰ دے اندر. اللہ اکبر اللہ اکبر. آج تے زمین تے عجیبی تصویر نظر آئے گی نام آج تے زمین تے عجیبی منظر نظر آئے گا. اللہ اکبر اللہ. سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دا باپ جناب اپنی تلوار نو نکال دائے تلوار نکال کے سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ تے حملہ کر دائے. اللہ اکبر. سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ نے اگے ڈھال کر لیے اپنے آپ نو بچا لے آئے وار تو بچ گئے نا. اللہ اکبر. تے سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دی باری آئی نا تلوار کڈیے اپنے باپ دے سر تے ماری اپنے باپ دی گردن اڑا کے رکھ دیتا ہے نا. اللہ اکبر. اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے میرے محبوب اے میرے پیارے کملی والے ہو ہی نہیں سکتا جڑے تواڈے نال پیار کرنے والے ہون جڑے تواڈے نال محبت کرنے والے ہون تواڈے دشمناں دے نال بھی پیار کرن پاویں انہاں دا باپ کیوں نہ ہوئے پاویں انہاں دی برادری کیوں نہ ہوئے پاویں انہاں دی قوم ہی کیوں نہ ہوئے نا. اللہ اکبر. اللہ جڑا تواڈے نال پیار کرے گا تواڈے دشمناں نال پیار کر سکدا.